اولاد والی نے سجدے درو کے عرض کی تھی یا اللہ میں کنڈیاں دے ڈر کے 313 بنا کے لے کے آیا ہوں عرض کی تھی یا اللہ مارا کھا کے 313 لے کے آیا ہوں عرض کی تھی یا اللہ آجے مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آئے گا اس درد نال میرے نبی روئے سرکار دی کملی مبارک کدیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آگے جتھا مارے آؤ عرض کی تھی سونے آؤ رونا ویخ اللہ دی مدد آ گئی نوجوان میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون ہے آواز آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے آواز آئی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رہے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون آیا ہے عرض کی تھی ملک الموت اسرائیل آیا اٹھ کے میرے نبی فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینوں نے کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا نوجوانوں جب کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا نا تے میرے نبی دا کلمہ پڑھنے والے غریب لوگ سو حضرت بلال حبشی حضرت صہیب رومی حضرت بی بی سمیہ غریب لوگ میرے نبی دا کلمہ پڑھ رہے کون ہے دیوالی نے فرمایا کہ دین شروع بھی غریبہ تو ہویا سی تو رہ بھی غریبہ چی جائے گا آخر تے رہ بھی غریبہ چی جائے گا غریب لوگا کلمہ پڑھیا تھے ابو جال نو تکلیف ہے مگر تھوڑی مگر اس دن تھے ابو جال دا لک ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق نے کلمہ پڑھ لیا دو ہی ڈنڈے سوٹے والے سن مکہ ایک عمر بن ہشام جنہوں ابو جہل کیا جاتا ہے اور ایک عمر بن خطاب ایک ڈنڈے سوٹے والا آگیا میرے نبی کو ابو جہل بڑی تکلیف کی ہون میں بلال کی میں مارا گا نوجوانوں راتوں رات ابو جہل نے بیٹھ کے خط لکھیا ہوتا ہے کہ یارسی یمن دے اندر جدہ نام ہے حبیب نے خط لکھے کہنے لگا جتنی جلدی ممکن ہوندہ مکہ پہنچ میں نے تیری ضرورت ہو گئی صبح صبح حبیب یمنی مکہ پہنچیا ابو جہل نے ادھا باہر استقبال کیتا ادھے کنہ چو روئی دے کے کہنے لگا جتنے دن مکہ رمے کنہ چو روئی نہ نکالی حبیب نے پوچھا وجہ کی ہے کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دسا گے شرح قصیدہ بردہ دے اندر امام خرقوتی رحمت اللہ علیہ فرمان دے ابو جہل جدو حبیب نو لے کے تے اپنی حویلی آیا تے مکہ دے سارے سردار قریش دے سردار مکہ دے سارے چودری سارے کفار بیٹھے ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف سارے بیٹھے حبیب بیٹھ کے کہنے لگا میں نے کیوں بلائے اتنی عجلت ہے جلدی کیوں بلائے ابو جہل کہنے لگا کہ ساری برادری چک نوجوان ہے تے نام ہے محمد اجے اتنا ہی انہیں بولے آتے ابو جہل والے وے کے تے حبیب کہنے لگا نا تے پھر بڑا سونا ہے اسم محمد باب تفعیل دا اسم مفعول حمد یحمد تحمیدا فہو محمد وحمد یحمد تحمیدا فذاک محمد انہوں کہندے نے جدی جگ بھی تعریف کرے تے رب بھی تعریف کرے انہوں محمد کہندے حبیب کہنے لگا نام تے بڑا سونا ابو جہل کہنے لگا پوری گل تے سونا کہنے لگا 40 سال محمد نے ساڑھے بچ گزارے نے تے ایڈے سونے گزارے نے کہ اسی انہوں صادق تے امین کہنے آئے مگر جو ہی 40 سال گزرے نے محمد بڑیاں عجیب گلہ کرن لگ پہ نے وہ کہتے ہیں کہ آج جڑے 360 کعبے جو بت نے نا اس سارے جھوٹے نے ایک خدا سچ جڑا نظر ہی نہیں آندا وہ کہتا ہے کہ انسان نے مر کے مٹی کے مل کے پھر زندہ ہونا ہے ایک قیامت دا دن آنا ہے اس رب نو عملہ دے حساب دینے نے وہ کہتا ہے کہ اس سارے رب جھوٹے ایک سچا ابو جہل کہنے لگا حبیب تو سیانا ہے میں نو سچی دس جڑا انسان مر کے مٹی کے مل جے دوبارہ زندہ ہو کے میں سکتا ہے حبیب بڑا سیانا سی کہنے لگا جی سچی پوچھے تے گل محمد ٹھیک ہی کر دینے ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں تے حبیب کہنے لگا جیڑا رب انسان مٹی جو پہلی بار بنا سکتا ہے اور رب دوجی بار بھی بنا سکتا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ فرماتا تینوں مٹی جو پیدا کیتا پھر مٹی جو ملا کے پھر مٹی جو پیدا کر قل یحییہا الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم
ابو جہل کہنے لگا میری حویلی بیٹھ کے گل محمد دے نال دی نہیں کرنی. حبیب کہنے لگا پھر مینوں کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ دیکھ تینوں پتا کہ میری فیکٹری یہ بت بناوا دی مکہ شام ایران عراق اس سارے ملکاں چ میری فیکٹری دے بنائے ہوئے بت وکدے نے تے جے اسی رب اونوں مان لئیے جڑا نظر بھی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے تے لوگ بت خریدنے چھوڑ دینے تے جدوں بت نہیں وکنے تے میرا کاروبار تباہ ہو گیا تے کاروبار تباہ ہو گیا تے میری چودر گئی. کیا لگا انہوں رب کیویں مان لئیے جڑا نظر ہی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے. حبیب کہنے لگا پھر مینوں کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا تو میرا بچپن دا یار ہے تجارت دا یار ہے سنیا تو حکیم ہے یہ بھی سنیا کہ تو دم شام بھی کر لینا تے تیسرے تیری صفت ہے کہ سنیا تو پریا دا بندہ ہے تے سیانہ بندہ ہے تے گل بات نال بھی گل مکا لینا یاد محمد نے چیک کر کے مسئلہ کی انہوں دوائی دے جے دوائی نہ کم نہ چلے تے پھر دم کر کہ دم نال بھی کم نہ چلے تو گل بات کرن والا بندہ ہے تو شاعر بھی ہے تو انج کر محمد نو سمجھا ایویں دی گلاں نہ کرے انہوں کہ رل مل کے کم چلا لینے آ کد کد تو ساڈے بتاں دی پوجا کر لے کر کد کد اسی تیرے خدا دی عبادت کر لواں گے. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین فرمایا سونیا کہہ دے تہاڈا دین تہاڈا تے ساڈا دین. حبیب کہنے لگے تے گل ہی کوئی نہیں. اس تو پہلے بھی ایک دم کرنا آیا میرے نبی نے او دا نام سی زماد عرب دے اندر بڑا مشہور سی جنوں جن چمڑ جاندا سی دم کر کے جن نکالدا سی او دا نام سی زماد. زماد نو ابو جہل نے بلایا میرے نبی نو دم کرنے واسطے. زماد حضور دے سامنے بیٹھا نا او اجے شروع نہ ہے تے حضور شروع ہو گئے. آدم قادری صاحب میرے نبی فرماتے ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له. اج میرے نبی اینا فرماتے ہیں جڑا دم کرنا سی وہ بے دم ہو گیا. ہاتھ جوڑ کے کہندا ایک باری پھر پڑھیا جے میرے نبی دوجی باری پڑھے تے کہندا ایک باری پھر پڑھیا جے تیسری باری پڑھیا تے قدم تے ہاتھ رکھ کے کہن لگا ہن کلمہ پڑھایا جے. او جڑا دم کرنا سی بے دام ہی محمد دا دام تے غلام بن کے جا رہا. اج حبیب آئے حبیب کہن لگا اے تے گل ہی کوئی نہیں محمد نو بلاؤ تے میں ہونے تیری سارے پریشانی دور کر دینا. ابو جہل کہنے لگا بلاؤ تے جمع پر پہلے دس کرے گا کی. حبیب کہنے لگا کرنا کی میں حکیم بندہ جدو محمد نے میرے کول آ کے بیٹھنا ہے میں او دا ہاتھ پکڑ کے دی نبض دیکھنی ہے مینوں نبض تو پتہ چل جانا مسئلہ کی ہے میں دوائی دینی ہے تیری پریشانی دور ہو جانی ہے. ابو جہل کہنے لگا نا نا او دا ہاتھ پھڑ لئی ہے گل مک جاندی ہے. حبیب کہنے لگا وجہ کی ہے کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لوے او دا ہاتھ رب دے ہاتھاں وچ پھڑا دیندا. ہاتھ تے او دا پھڑنا ہی نہیں او تے جدا ہاتھ پھڑ لوے او رب دے ہاتھاں وچ ہاتھ پھڑا دیندا ہے. ماشاءاللہ ایک باری پھر کہہ دئی چلو بھائی پٹیو آجو سٹیج تے تسی ماشاءاللہ جناب علی عباس بٹی صاحب شباز بٹی صاحب تشریف لیا چندرائے تو کنے کنے عمرے دا ٹکٹ لینا بھائی ہاتھ کھڑا کرے بلا. ماشاءاللہ اے محفل آگے چندرائے اینیاں محفل ہوندیاں انہاں وچوں اے محفل بٹیاں دی ماشاءاللہ 18 مارچ بروز ہفتہ بعد نماز عشاء چندرائے بالکل تواڈے قریب ہے. علی عباس بٹی صاحب دے زیر اہتمام مبشر علی بٹی صاحب دے زیر اہتمام 18 مارچ نو عمرے دے ٹکٹ نے بھائی 15 سبحان اللہ کہنا سی ایتھے نہیں بولے سبحان اللہ تو کتنے عمرے دے ٹکٹ نے 15 عمرے دے ٹکٹ 5 عدد موٹر سائیکل 10 غلاف کعبہ دے تہاڈے واسطے تحائف ہیں. آؤ گے دیکھ لو میں بھی آنا بھائی تسی بھی آؤ گے نا انشاءاللہ. آسی صاحب میں مبارکباد پیش کرنا پٹی صاحب نو مبشر بھائی نو کہ جنہ دا اعلان تسی آپ فرما رہے ہیں اے بھی بڑا پیار ہے انہاں دا. میں تانوں اگلی گل دس دی میں اصل وجہ کی ہے
ਇਹ ਅਰਸੇ ਦਰਾਜ਼ ਤੋਂ ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਜਿਹੜੀ ਮੇਨ ਵਜ੍ਹਾ ਹੈ ਉਹ ਇੱਕ ਤੇ ਵੇ ਕਿ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦੇ ਨੇ। ਦੂਸਰਾ ਇਹਨਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਵਾਲਦਾ ਨੇ ਉਹ ਮੇਰੀ ਬਾਜੀ ਬਣੇ ਹੋਏ ਨੇ, ਉਹ ਮੇਰੀ ਬਹਿਨ ਨੇ। ਇਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਭਾਂਜਾ ਸਮਝਣਾ, ਇਹ ਮੈਨੂੰ ਮਾਮੂ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਔਰ ਪਿਆਰ ਵੀ ਕਰਦੇ ਨੇ। ਬਾਜੀ ਜਾਨ ਜਿਹੜੇ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। तो इस हवाले नाल चूंकि मेरी घर की महफिल मैं खतीब बन के नहीं आता, हमेशा वीर बन के आना। ठीक है जी, इस वास्ते मैं दावत दे रहा कि मेरी महफिल मैं खुद दावत देवां इन्हां नूं। हुण मैनूं कह रहे सन, मैनूं कहंदे ने एक बारी फिर जुमला बोलो ते मैं बोलां जो तुसीं एक बारी फिर सुभान अल्लाह फरमाओ। अच्छा मर्जी तुहाडी करे जेड़ा बात चुक के बोले दी बा मदीने वाला जो फड़ लवे। एक बारी सुभान अल्लाह कहिए जन्नत एक दरख्त लग जाता है। आज ये नहीं सुभान अल्लाह बोल के जाओ घर जाओ पता लगे मैं जन्नत च पूरा बाग लगा के आया। नहीं समझे आ ग्रीन टाउन च जिदा 10 मरले दा प्लाट रातों रात निकल आवे ओनू रात नींद नहीं आउंदी ते जिदा जन्नत च बाग लग जाए ओदे नाल अमीर कौन हो सकदा? उच्चा जवाब सुभान अल्लाह बोलो। मैं दोबारा पढ़ो भाई। अबू जहल कहन लगा ओदा हाथ फड़ लिए गल मुक जांदी। हबीब कहन लगा वजह की है? कहन लगा आई ते वजह है जिदा हाथ फड़ लवे ओदा रब दे हाथां च हाथ फड़ा देंदा। हाथी रब दे हाथां च फड़ा देंदा है। हबीब कहन लगा अच्छा हाथ नहीं पकड़ना? कहन लगा खबरदार हाथ ना पकड़ी। हबीब कहन लगा ठीक है हाथ मैं फड़ना ही नहीं, पर एक बारी मुहम्मद नु बुलाओ ते सही। कहन लगा बुला ते देवां पर पहले दस करेगा की? कहन लगा हाथ मैं बिल्कुल नहीं पकड़ना, बस जदों मुहम्मद ने चल के मेरे कोल आना ना मैं 2-3 गल्लां मुहम्मद दे नाल करनियां ने, 2-3 गल्लां ही करनियां ने। उन्हां गल्लां तो मैनूं पता लग जाना मुहम्मद दा दिमागी तवाज़ुन किवें दा, मैं दवाई देनी ते तेरी परेशानी दूर हो जानी। अबू जहल कहन लगा ना ना गल कर लिए गल मुक जांदी। हबीब कहन लगा वजह की है? कहन लगा आई ते वजह है एडा मिठा बोल दई गल्लां गल्लां दी पत्थरां तू कलमे पढ़ा लेंदा। गल मुक जानी आ। कहन लगा किवें? कहन लगा जे कल दी गल मैं 6 कंकरियां मुट्ठी च लेके गया ते जाके मुहम्मद नु आख्या मुहम्मद जे नबी है ते दस मेरी मुट्ठी विच की है? उम्मती कलमा पढ़ के कहंदा नबी नु दीवार दे पीछे दा नहीं पता। अबू जहल नु वेख इन्ना पता सी, कहंदा नबी दस लेंदा मुट्ठी विच भाई सवाल दे विच ही जवाब कहंदा जे नबी है ते दस मुट्ठी विच जे नबी है ते दस। अबू जहल नु पता सी नबी दस लैंदा जे नबी है ते दस मुट्ठी च की है? मुस्कुरा के मेरे करीम ने फरमाया आ कदी नबूवत होई कि मैं दसा मुट्ठी च की है? ते अबू जहल कहन लगा फिर नबूवत किन्नू कहंदे ने? फरमाया नबूवत ते एवे आ जो ओ मुट्ठी वाला बोल के दसे मैं कौन आ। सदके कहंदा हबीब तेनू की दसा मैं मुहम्मद नु कह बैठा जो मुट्ठी च उते बोलदा ही नहीं। मुस्कुरा के सैयद आलम फरमान लगे ले फिर आज पे बोल दे। अबू जहल कहन लगा हबीब मैं तेनू की दसा यार जदों मुट्ठी मकान दे नाल लगाई ना हाथ मेरा मुट्ठी मेरी कब्जा मेरा कैंकरियां मेरियां ते कलमा मुहम्मद दा पढ़ के मैनू पियां पुछदियां सन है ते असीं भी पत्थरियां पर तू होरे किवें दा पत्थर? तेन मुहम्मद की समझ नहीं आ रही, तेन मुहम्मद की समझ नहीं आ रही। और जो ग्रीन टाउन वाले आओ ना रल के ते मक्के दे उन्हां पत्थरां नूं पुछ के ना ये ओ पत्थरों तुहाडी ते बरादरी बोलदी ही नहीं ते तुसीं किवें बोले हो? ते पत्थरां चों आवाज आवेगी उंज असीं नहीं बोलदे, पर जेड़ा कमली वाले बारे भी ना बोलियो कोई गैरतमंद ते नहीं होंदा। जेड़ा सोने दी इज्जत वाली भी ना बोले ओ ते कोई गैरतमंद नहीं ना होंदा। अबू जहल कहन लगा तैनूं की दसां ओदियां शानां की ने? ओ पत्थरां तू कलम बड़ा जानदा है ते सुकिया खजूरा उगा जानदा है। ओ पत्थरां तू कलम पढ़ो या ना पढ़ो एक मिनट भाई नसीब अपने अपने। मेरी
23 سال ہو گئے میں نے خطابت کر دیا. میں باپ دادے پردادے تو خطیباں خطیباں دا پتر ہاں. میرے والد صاحب نے 50 سال خطابت کی تھی تے 50 سال میرے والد گرامی نے خطابت اندر پورے پاکستان تے دنیا دے ٹنکا بچایا نبی پاک دی عظمت دا. میری سائیاں ڈیوٹی لگائی میرے خاندان دی. اللہ کرے قیامت تک ساڈی یہ ڈیوٹی رہن تے میں تے پڑھ کے جانا ہی جانا, پر میرا دل کردا خالی تسی بھی نہ جایا جے. اچھا ایک باری ہاتھ بندہ او کھڑا کرے جدا دل کردا جدوں قیامت نو سارے دیاں فرشتاں بنن تے میری فرشت وچ نام میرا نا نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے. ہاتھ بھائی ایتھے ہی ہاتھ رکھا جی ایتھے سٹیج والے جدا دل کردا ہے بس سارے نہیں. آدم قادری صاحب کے اگے نعت خانے او بندہ ہاتھ کھڑے جدا دل کردا ہے قیامت نو جدوں لسٹ بنے جتھے اوتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے وچ کدھر میرا بھی او بندہ ہاتھ ایتھے ہی ہاتھ رکھ کے اور میرے نال سارے لہرا کے پڑھیے. او پتھراں تو کلمے بڑا جاندا ہے دس کی آنکھ کھجوراں اگا جاندا ہے. او پتھراں تو کلمے بڑا جاندا ہے دس کی آنکھ کھجوراں اگا جاندا ہے. او گنگیاں تھی گلا کرا جاندا ہے. او گنگیاں تھی گلا کرا جاندا ہے. اس کی آنکھ کھجوراں اگا جاندا ہے. او پتھراں تو کلمے بڑا جاندا ہے. ابو جہل کہن لگا نا گلا کری او تے گلا گلا جی پتھراں تو کلمے پڑھا گل نہ کری. حبیب کہنے لگا اچھا چلو میں گل نہیں کراں گا. ایک باری بلاؤ تو صحیح. ابو جہل کہنے لگا بلا بھی دیواں گا پر پہلے دس کریں گا کی. کہنے لگا ہاتھ میں پکڑنا نہیں گل میں کرنی نہیں, پر جدو محمد نے آنا نہ تے میں اس طرح کر کے نہ دی اکھ وچ اکھ پا کے ویکھنا ہے تے اکھ دے رنگ تو مینوں پتہ چل جانا مسئلہ کی تے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی. ابو جہل کہن لگا دی اکھ وچ اکھ پا کے ویکھ لئی گل مک جاندی ہے. حبیب کہن لگا وجہ کی کہن لگا آئی تے وجہ بلال نے ایک باریوں دی اکھ وچ اکھ پا کے ویکھے آئی. ان میں مار مار کے تھک جانا میں کہنا بلال دس محمد آدھا من چھڑنا کہ نہیں چھڑنا. بلال کہندہ نا چھڑا کی کرے گا میں کہنا تیری جان کڑ دیواں گا. تے بلال کہندہ کڑ دے میری جان کڑ دے تے محمد ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنے. کہنے لگا دی اکھے چ نہ ویکھی پھر جو گلیاں چ روندا پھرے گا تے آکھے گا اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب ڈوب جاتے ہیں. کہنے لگا تینوں میں کی دساں دی اکھ دا خمار او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں. کہندا اکھ چ نہ ویکھی او دی اکھ میں کی دساں دو نین کٹورے کیوں دی اکھ دساں دو نین کٹورے بھائی دو نین کٹورے اے سرما تغادہ ہے مازاغ دے ڈورے. آدم قادری صاحب میرا دل کردہ مولانا محمد یار فریدی بابے فرید نوکر دا نوکر عقیدہ وحدت الوجود عظیم شارح حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ. آپ جدو گئے نا میرے نبی دی اکھ والے تے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرما دینے دو ابرو یار دے خمدار وہاں نہیں
میں سمجھاواں کیونکہ میں خطیبہ نہ گل نہ سمجھاواں تے پھر میرے آمد دا فائدہ نہیں. اے جڑے شاعر لوگ ہوندے نا تشبیہات دے وچ بڑے ماہر ہوندے نے. شاعر اپنے یار دی زلف دی تعریف کرے تے شاعر کہندا میرے یار دی زلف انج جویں کالی گھٹا ہوندی ہے. اکھ دی تعریف کرے تے کہندا میرے یار دی اکھ انج جویں چشمے آہو ہرن دی اکھ. بھائی نوجوانوں بھائی گل سنو بیٹے تو سٹیج پہ آجا میرا بیٹا سبز پڑھنے والا تو بیٹا داڑھی رکھی ماشاءاللہ تو صحیح سٹیج جائے بھائی جان بسم اللہ. بھائی بیٹا اگر بیٹھ جو یاد رکھو تماشے کھلو کے ویکھے دے نا میلاد بیٹھ کے سونی دینے مرضی تو آڈی یہ بیٹھنا کہ نہیں بس تماشے کھلو کے ویکھے دے نا میلاد بیٹھ کے سونی دینے. بھائی مولانا روم فرماتے نے مجنو ہیرن نل پیا پیار کرے کسے پوچھے ہو تو ہے مجنو پاگل ہے تو واقعی جانور نل پیار پیا کرنا ہے. انہیں آکھیا نہیں اس ہیرن دی آنکھ میری لیلہ ورگی ہے. مولانا روم فرماتے نے جدی آنکھ لیلہ ورگی ہوئے مجنو نو سونا لگ دا ہے جدی ادا محمد ورگی ہوئے رب نو بڑا ہی سونا لگ دا ہے. تو شاعر کہندا ہے کہ میرے یار دی آنکھیں جو چشمے آہو نک دی تعریف کرے کہتے میرے یار دا ایڈا تکھا نک جو میں تلوار دکھی ہوندی. لب دی تعریف کرے تو سی ادب والے بھی لوگ بیٹھے ہو تو وہ کہتا ہے کہ یار میرے یار دے لب انج میں جو گلاب دی پنکھڑی ہوندی ہے. شاعر تشبیہات دے منچ ماہر ہوندے نے کہتے میرے یار دی گردن انج جو میں سوراخی ہوندی ہے. قرآن چ بھی رب نے تشبیہات دیتی ہے نا والضحیٰ واللیل اذا سجا. اللہ فرماتا چڑھ دے دن ورگے مکھ دی قسم تے کالی رات ورگی زلف دی قسم. نہیں سمجھے شاعر کہندا میرے یار دی زلفیں جویں کالی گھٹا ہوندی ہے. رب فرماندا تانوں اپنے محبوباں دی زلفاں کالی گھٹا ورگیاں لگدیاں مینوں یار دی زلفاں کالی رات ورگیاں لگدیاں نے. یہ تشبیہات ہیں نا. ہن مولانا محمد یار فریدی تشبیہ ویکھو کیویں دے رہے. آپ ارشاد فرماندے نے دو ابرو یار دے خمدار وہاں. میں ایک دن بابا جی تاجدار چورہ شریف دے کل بیٹھا تھے. آپ فرماتے ہیں حضرت پیر سید اسماعیل شاہ صاحب بخاری کلمہ والا شریف والے آپ نا پگڑی بڑی ڈیلی ساری بن دے سن بالکل اس طرح کوئی سوار کے نہیں اس طرح کپڑا لے کے نا اس طرح بن لینا. ایک دن مرید نے عرض کی تھی حضور لوگ بڑیاں سوار کے پگڑیاں بن دینے تے تسی ہیں جی کپڑا لپیٹ لیندے ہو تسی بھی ذرا سوار کے سونے جی پگڑی بنیا کرو. حضرت پیر اسماعیل شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ اکھے چ اترو آگے تو رو کے فرمان لگے کسے نو انج بننی ویکھی سی کسے نو انج پنی ویکھی سی پتہ لگیا اس پڑھ کے نہیں سن کر دے سن کے نہیں سن کر دے اس سرکار نو ویکھ ویکھ کے کر دے سن. انہیں شعر سنا تے مولانا محمد یار فریدی دا ذرا تخیل ویکھو تے انج لگ دے جی وہ نہ پڑھ کے نہیں لکھے انہیں نبی پاک نو ویکھ کے لکھے آئے. جی میں حضرت پیر میر علی شاہ نے فرمایا اس صورت نو میں جان رکھا اس نہیں اس فرماندے نے اے ہا صورت شاللہ پیش نظر رب وقت نزات روز حشر جد قبر تے پل تھی ہوسی گزر تھب کھوٹیاں تھی سن تد کھریاں. اے ہا صورت او پتہ لگے ویکھ ویکھ کے کہتے سن اے ہا صورت. مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ بھی فرماندے نے دو ابرو یار دے خمدار بہوا دو ابرو یار دے خمدار بہوا تکھی تلوار جوہر دار بہوا دو ابرو یار دے خمدار بہوا ابو بکر عمر عثمان حیدر نبی دے جارے یار بہوا علی و فاطمہ شبیر و شبہ رسول اللہ دے انوار وہوا دو ابرو یار دے خمدار وہوا.
نے میں سننی ہے ناشری ساری تیاری کرو جی دو ابرو یار دے خمدار واہ واہ ابو جال کہنے لگا دی اکھے چا اکھ پا کے نہ دیکھے تکیتے نہیں آجے تے گل شروع ہوئی کہنے لگا اکھ چنا بیکھے ما زاغ البصر وما طغى بہت اچھے علماء فرماتے ہیں جدو حضرت موسیٰ کلیم علیہ السلام اللہ دی تجلی بھی کہنا سوئی دے نکے دا کروڑواں حصہ اے سوئی دا نکا کتنا کوندا ہے او دے کروڑ حصے کیتے جان تے او دے وچوں ایک حصہ سوئی دے نکے دا کروڑواں حصہ حضرت موسیٰ اللہ دی تجلی بھی کے آیا کالی رات وچ کالے پہاڑ تے کالے رنگ دی چیونٹی چل دی سی تے حضرت موسیٰ کلیم صلی اللہ علیہ وسلم 30 میل تو چونٹی ویکھ لے دے سا کالے پہاڑ تے کالی چونٹی کالی رات چل دیئے تے موسیٰ علیہ السلام 30 میل تو چونٹی ویکھ لے دے سا او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ رب دی تجلی ویکھ کے آوے او دی اکھ دا آ حال تے جڑا راج راج کے ویکھ کے آوے او دی اکھ دا کی حال ہو او دی اکھ دے کی کمال ہو من گئے ادھے تے بحث کرا میں نے وقت درکار ہے جے اکھیاں تے گل ٹور پی تے ساری تقریر اکھیاں تے ہی ہو جانی ہے پر مڑ واپس آما ابو جال کہنے لگا اکھچ نہیں بکھنا حبیب کہنے لگا چلو ٹھیک ہے ہاتھ پکڑنا نہیں گل کرنی نہیں تے اکھچ بکھنا نہیں پر ایک باری بلاؤ تو صحیح ابو جال کہنے لگا بلا بھی دیواں گے پر پہلے دس کریں گا کی حبیب یمنی کہنے لگا اکھ وچ بکھنا گل کرنی نہیں ہاتھ پکڑنا ہی نہیں ابو جال کہنے لگا دس کریں گا کی کہنے لگا جدو محمد نے آکے میرے قریب بیٹھنا ہے میں اپنی آنکھیاں بند کر لینی آنے زبان بند کر لینی ہے ہاتھ ہی لانے ہی نہیں ابو جال کہنے لگا کریں گا کی حبیب کہنے لگا میں بالکل کچھ نہیں کرنا چاہتا محمد نے بیٹھنا ہے میں پتہ ایک لمبا سانس کھچ کے میں محمد دی مہک محسوس کرنی ہے تے بس میں اس مہک تو پتہ لگ جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جال اٹھ کے کھلو گیا تے چودھریوں نے کہنے لگا انہوں کوئی سمجھاؤ حبیب کہنے لگا ہن کی ہویا کہنے لگا جھلیا انہوں سنگن دی لوڑ کیڑی کہنے لگا کیوں کہنے لگا رب کعبہ دی قسم ہے او جڑی گلی چ گزر جاوے 8 دن خوشبوئیں ہودی آ رہی سنگن دی لوڑ کیڑی ہے میں تو انہوں مٹھی جی حدیث پاک دا مفہوم سناما نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک بابا آیا تو کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تے محمد کو تحفہ دیو میرے نبی نے فرمایا او کھجور دی ٹہنی لے کے آ بابا کھجور دی ٹہنی لے کے آ تو میرے نبی نے فرمایا جا بابے کے شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا حدیث پاک کے چاندہ نبی کریم نے اسے کھجور دی ٹہنی دے نال اپنے بازو تے ایک پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی جو بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے انہوں اج اتر نہ لگامی محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کی چاندہ بابے دی بیٹی دلہن بن گئی بابے نے اپنی بیٹی نو نبی کریم دا پسینہ لگایا او دا دماد دولہ بن کے آیا انہیں اپنے دماد نو نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آدھا ہے لوگوں نے دے گھر والی اشارہ کر کے کہندے نے اے بیت المطیبین اے خوشبو بالیاں دا گھر ہے علماء فرماندے نے او دلہن دے دلہن جو نبی دی خوشبو نہیں آدھی اکو جڑی اولاد جمدی رہی او دے وچوں محمد دی خوشبو آدھی پر گل ایتھے مکی نہیں انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل میرے نبی فرماتے ہیں عزت والے دی عزت جان دے اے میرے دائیں بائیں بڑی عزتاں والے بیٹھے میں جملہ مٹھا جا دے من لگا میں تے جدوں دا پڑھے نا موضوع دے بڑے سرور چاہ امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کتنے
850 سال بعد امام قسطلانی پیدا ہوئے. آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینہ شریف گیا تے مدینہ دی گلیاں چ میں اس دلہن دی نسل چ بچے ویکھے انہاں چ اجے بھی محمد دی خوشبو آندی سی. اور میری ملت دے نوجوانوں جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تے جتو لنگی سونا جاوے. اعلی حضرت نے ایمیں نہیں فرمایا ان کی مہک نے دل کے گنچے کھلا دیئے ہیں جس راہ چل دیئے ہیں کوچے بسا دیئے ہیں. ابو جال کہنے لگا انہوں سنگن دیتے لوڑی کوئی نہیں. حبیب اٹھ کے کھلو گیا تے کہنے لگا پھر منوں کیوں بولا ہے میں پھر چلنا. سارے چودھری ابو جال نے کہنے لگے چودھری صاحب ایک واری تے محمد نے بولا نہیں پوے گا. شکیل خان قادری صاحب آدم قادری صاحب جبران صاحب میرے نبی کریم علیہ السلام نے ابو جال نے پیغام بھیجا در میری حویلی آیا جے حضور ٹورے تے ابو بکر صدیق اکبر میرے نبی دے نال تے اما خدیجۃ الکبریٰ پیچھے پیچھے نا سرکار دی حفاظت کرنے واسطے ٹریاں لگی آمن کیونکہ اسلام دا ابتدائی دور سی. ابو جال نے مکے دی منڈی وچ تے بازاراں وچ منادی کرا دیتی کہ اج محمد ابو جال دی حویلی آ رہے. وہ منادی کرنے والا جدو گزرا تو میرے نبی سن کے تے اینج کر کے عرض کی تھی اے کڑا کھاتا ہے. انہیں منادی کرا دی تھی کہ محمد ابو جال دی حویلی آ رہے ہیں. اللہ فرمایا سونے ویکھ لے پیسے پہ ابو جال دی لگ دینے تے ڈنگے تیرے نام دے پہ باج دے. ادھر سید عالم ٹورے تے ادھر ابو جال اپنی حویلی اٹھ کے کھلو کے نا تے ایک خطاب کیتا تے چودھریوں نے کہنے لگا خبردار عتبہ عتیبہ شیبہ اخرس بن شریک امیہ بن خلف سارے نے کہنے لگا نام پکار کے ابو لہب نے کہنے لگا خبردار اج محمد آوے تے کوئی بندہ اٹھ کے نہ کھڑا ہوئے. خبردار تسی محمد دا بڑا ادب کر دیو. او دا ادب نہیں اج کرنا اج کوئی اٹھ کے نہ کھڑا ہوئے. تسا دیکھیں جمعہ دی نماز تو بات تسی جدو میں اسی کھڑے ہو کے تے پھر مدینہ طیبہ والمو کر کے کہنے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. کئی بیلی اعتراض کر دینے کہ درود نماز وچ بیٹھ کے پڑھن دا حکم ہے. السلام علیکہ ایھا النبی التحیات بیٹھ کے پڑھن دا حکم ہے. قاعدے دے اندر سنی میں ایک عالم دی تقریر سنی تھی او اپنے سامعین نو کہہ رہا سی سنی ہر سنت دے خلاف کر دینے. درود تے سلام بیٹھ کے پڑھن دا حکم ہے سنی کھلو کے پڑھ دینے. کہتے ہیں قیام تعظیمی منع ہے. کسے دی تعظیم اچھا پاوے اور نبی ہوئے اٹھ کے نہیں کھلونا چاہیے. وہ کہتے ہیں قیام تعظیمی منع ہے. وہ کہتے ہیں جمعہ دی نماز تو بعد کتھے لکھے آئے کھڑے ہو کے مدینے وال منہ کر کے تے ہاتھ بن کے سلام پڑھنا. میں کہتے اختلافی گل نہیں کی تھی. میں فرقہ واریت کروڑ والی لعنت بھیجنا پر اپنا عقیدہ بیان کرنا تے میرا حق ہے نا. جب تو نماز جنازہ پڑھن جان دیو تو پہلی تکبیر دے بعد ثنا تے دوسری دے بعد پڑھ دیو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت وسلمت. اس صلیت درود تے سلمت سلام ہے. اچھا شکیل خان قادری صاحب جبران صاحب آزم صاحب محفل والے سارے بندہ کھلوتا بھی ہوندہ ہے ہاتھ بھی بدے نے منہ بھی مدینے والے پڑھ دا بھی درود و سلام ہے. اتو آواز آندی ہے اپنے گھر پاویں پڑھ پاویں نہ پڑھ پر جدو میرے گھر آیا کریں گا کدے بٹھا کے پڑھایا کریں گا کدے کھلار کے پڑھایا کریں گا. تو کہنا میں نبی درود و سلام نہیں پڑھنا. ابو جال کہنے لگا قیام تعظیمی منع خبردار کو محمد علی اٹھ کے کھڑا نہ ہوئے. اللہ فرمایا جبریل جی مولا فرمایا کہتا محبوب آوے تے اٹھ کے نہیں کھڑا ہونا. عرض کی تھی یا اللہ حکم کیے. اللہ فرمایا فرشتے لے جا. یا اللہ کرنا کیے فرمایا ایک چودھری دے سر تے ایک فرشتہ کھڑا کر دے تے آپ ہو جا تو ابو جال دے سر تے کھڑا. یا اللہ کرنا کیے فرمایا ایک کہتا ماہی آوے کھڑا نہیں ہونا جو ہی میرا ماہی پہلا قدم حویلی رکھے نا جیڑا میرے یار دادب انج نہ کرے گا اسی انج کرا لوا گے. یہ سبحان اللہ فرماؤ تے مٹھی جی گل سناواں کسی نو دسیا جے نا تانوں میں دس دینا. ابو جال جدو بھی کدے میرے نبی دے مقابلے چاہیا وچ جبریل ضرور آیا. تے حدیث بے شمار نے مگر مطلب پتہ دی گل دساں جدو یاد میدان بدر چ ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چ آیا تے میرے نبی 313 فقیر لے کے مدینے ٹر پے. جڑے ابو جال دے نال آئے او شراب تے کباب دے نشے چ رہے تے آ جڑے مدینے ٹرے 17واں روزہ رکھ کے ٹرے کسے دے پیٹ تے ایک تے کسے دو پتھر بدے ہوئے نے. او جڑے ابو جال دے نال آئے سر تو لے کے پیراں تک لوہے دا لباس تے سر تے لوہے دا خوت تے ٹوپی تے زیرہ پہن کے آئے تے آ جڑے مدینے ٹرے نا کسے کول چادر ہے تے قمیض کوئی نہیں قمیض ہے تے
تحمد کوئی نہیں انہوں نے تحمد دی جگہ بھی چادرہ بدیا تے پیڑ تے پتھر بدے کسے بکل ماری تے کسے بھی کوئی نہ او جڑے مدین مکہ تو آ رہے نا او شراب تے کباب دے نشے چاہ رہے او تلوار نیزہ ڈھال بھالا پکڑ کے آ رہے تے آ جڑے مدینے ٹرے نا کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر بدر دے میدان چ جدو ڈیرے لگے تھے ادھر بھی لشکر ادھر بھی لشکر ادھر 1000 تے ادھر 313 ادھر سارے کھاندے پیندے تے ادھر پیڑ تے پتھر بدے ادھر تلواراں تے نیزے تے بھالے تے سواریاں ادھر سارے فقیر میرے نبی ایک بار ادھر تے ایک بار ادھر ویکھتے سرکار رو پے اولاد والی نے سجدے تے رو کے عرض کی یا اللہ میں کنڈیاں تے ڈر کے 313 بنا کے لے کے آیا عرض کی تھی اللہ مارا کھا کے 313 لے کے آیا عرض کی تھی اللہ آج مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آئے گا اس درد نال میرے نبی رہے سرکار دی کملی مبارک قدیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آگے جفا مارے آؤ عرض کی تھی سونے آؤ رونا ویخ اللہ دی مدد آ گئی نوجوان میرے نبی رو رے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون ہے آواز آئی میکائیل 1000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے آواز آئی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رے ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا میرے نبی رو رے ٹھنڈی جی آواز چلی سرکار نے فرمایا کون آیا ہے عرض کی تھی ملک الموت اسرائیل آیا اٹھ کے میرے نبی فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینا نہیں کہنے لگا کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا اچھا بولے آجا کہ باقی ادھر آئے میں گوانڈیاں والا آیا جی جدو بھی آیا تیرے غلامہ دے بیڑے سلامیاں دینا مانگا بیڑے اجاڑن تیرے دشمنہ دے آیا کرانگا پتہ چلے جدو بھی ابو جال مقابلے تے آئے بیچ جبریل ضرور آئے چلو ایک نکتے دی گل عرض کرا اللہ نے فرمایا آدم نو سجدہ کرو فرشتے آکھیا نہ بناوی اللہ فرمایا کیوں آکھیا میں یفسد فیہا ویسفک الدماء انہیں خون ریزیاں کرنی ہیں جنگاں کرنی ہیں انہیں بڑے فساد کرنی بندہ نہ بنائی اللہ بنا لیا جدو آئی نا بدر دی جنگ تے فرشتے آکھیا سی یا اللہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی تھوڑیاں تسبیحاں پڑھنے والے بندے تے خون ریزیاں کرنی ہیں جنگاں کرنی ہیں فساد کرنے اسی تسبیحاں پڑھنے ہیں ایک تیریاں تسبیحاں نہ بندہ بناوی جدو بدر دی جنگ آئی نا تے میرے صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ اسی 313 تے 1000 تے مقابلہ جو کیویں ہوئے گا فرمایا صدیق اے فرشتیاں نے آکھیا سی نا یا اللہ تسبیحاں اسی پڑھاں گے تے خون ریزیاں بندہ کرے گا فرمایا ویکھیا جے اج تسبیحاں تسی پڑھیا جے تے خون ریزیاں فرشتے آج خون فرشتے پکان گئے تھے تسی تسبیحاں پڑھے آجے انہاں آکھیا سی نا اسی تسبیحاں پڑھنے والے تھوڑے ہیں یہ بندے نے فساد تے خون ریزیاں کرنی فرمایا آج الٹ کام چلن گئے پھر وہ چلے بہرحال او ایک عجیب گالے پھر آجو بڑھ واپس ابو جال آکھیا کھڑا کوئی نہ ہوئے جبریل آگے ادھر میرے نبی نے جدو پہلے قدم مبارک ابو جال دی حویلی رکھیا نا تھے ابو جال کہہ لگا کھڑا کوئی نہ ہوئے نبی کریم نے پہلا ہی قدم اٹھایا نا تے جبریل نے ابو جال دے کرنا تو پکڑیا تے تو سی سبحان اللہ گھر جا کے بولے آجا ابو جال اٹھ کے کھلوتا تو دے بے کے سارے چودری اٹھ کے کھلو کہ میرے نبی خرامہ ٹورے آ کے اپنی جگہ تے بیٹھ کے حضور نے فرمایا بہ جاؤ سارے بہ گئے ابو جال اجے بھی کھڑا سرکار بے کے فرمایا چل تو بھی بہ جا نوجوانوں جبریل نے کان چھوڑے ابو جال نہیں چڑھ گیا نال دے نے کونی مار کے پوکھیا چاچا جی کی ہویا جے کہنے لگا کی دساں پتہ لگا ہی نہیں بنی کی آج نہیں پتہ لگا کی بنی میرے سرکار بیٹھ کے حضور نے فرمایا میں نے کیوں بلایا اور نبوت والا روب میرے نبی دا جلال
ابو جال دی حویلی سارے کافر بیٹھے تھے میرے نبی سرکار نے فرمایا منو کیوں بلایا؟ ابو جال نو تے چپ لگی نا، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جانے منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان۔ ان کوئی بولے میرے آقا فرمایا منو کیوں بلایا؟ سارے چپ تھے، حبیب بولیا کہنے لگا جی میں بلایا۔ فرمایا کیوں بلایا؟ کہنے لگا تو ہاڑا دعویٰ کی ہے۔ فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا او وحدہ لا شریک ہے۔ حبیب بڑا سیانا سی کہنے لگا کہ اے ابو جال میرا بچپن دا یار ہے تے اسی تجارت کٹھے کرنے اسی پارٹنر ہاں۔ ایک کہندا تسی جادوگر ہو، تسی کہندے ہو میں نبی ہاں۔ کہنے لگا میرے دو سوالاں دے جواب دے دیو میں مان جاواں گا نبی ہوں۔ سید عالم نے فرمایا سوال کرو، کہنے لگا ایک شرط ہے، فرمایا شرط بیان کرو۔ کہنے لگا شرط ہے کہ پہلا سوال میں کراں گا جواب تسی دیو گے، دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے۔ میرے کریم نے فرمایا سانو قبول ہے۔ بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ۔ میرے کریم نے فرمایا سانو قبول ہے، پہلا سوال کرو۔ حبیب کہنے لگا تو ہاڈا دعویٰ میں نبی آن تے ایک کہندا تسی جادوگر ہو۔ جادو زمین تے چلدا آسمان تے نہیں چلدا۔ اگر تسی نبی ہو تے کوئی آسمان والا معجزہ دکھاؤ تاکہ تہاڈی نبوت دی دلیل ہو جائے تے ابو جہل کہہ ہی نہ سکے کہ جادو کیتا ہے، جادو آسمان تے چلدا ہی نہیں۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ تسی دسو کیویں دا معجزہ ویکھنا ہے؟ حبیب بڑا سیانا سی کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا۔ اچھا میں یہ عرض کر دے ماں اس ویلے ہے دن سی، سامنے سورج پہ چمکدا سی، اور امام خرپوتی رحمت اللہ علیہ فرماتے نے رات بھی جڑی آنی سی وہ 14ویں سی۔ سامنے سورج پہ چمکے دوپہر دا ویلا تے کہنے لگا چاند توڑ کے بکھاؤ نا، یعنی انہیں ڈبل معجزہ مانگیا کہ پہلے سورج غروب کرو، دن دی جگہ رات لے آؤ تے رات لے آ کے پھر چاند لے آؤ، پھر چاند نو توڑو۔ یہ دے وچ بھی ڈبل معجزہ۔ کہنے لگا کدے چاند توڑ کے بکھا دینا، تو حضور نے بھی نہیں فرمایا ٹھیک ہے توڑ دے مانگے، رات ہو لیں چاند آوے گا توڑ دے مانگے، یہ نہیں فرمایا میرے کریم نا نا۔ کہنے لگا کدے چاند توڑ کے بکھا دو، نبی کریم اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا میرے پیچھے پیچھے جو چاند توڑنے سا اور مکہ دے چودھری ٹر پہ میرے نبی جا رہے نال ابو بکر صدیق، ادھر ابو جال حبیب نال، ادھر اخنس بن شریک نال امیہ بن خلف، ابو جال اتبا اتبا شہبہ سارے جا رہے، ابو جال دا چہرہ لٹک گیا، حبیب نیڑے آگے کہنے لگا تینوں کی آیا ہے؟ کہنے لگا تینوں نہیں پتا انہیں کیا دیتا ہے، انہیں توڑ دے۔ آج ٹوٹے ہی ٹوٹے، انہیں توڑ دینا، انہیں توڑ دینا، انہیں پتا تھی کہندہ انہیں توڑ دینا۔ ابو جال دا پہلے چہرہ لٹک گیا۔ دو طرح دی روایت مقام صفا مروہ تے آگے میرے نبی، یا مقام عرفات تے آگے، مقام منات۔ میرے آقا علیہ السلام نے کھڑیا ہو کے تے حبیب نے پکار کے فرمایا دیکھ رہے ہیں؟ کہتا جی اے ہن میرے بل ویکھو، نبی پاک نے نا بلا تشبیہ کہہ رہے ہیں سورج غروب، سورج غروب دن ہوئی رات ہوگی، سامنے 14ویں رات دا چند پہ چمکے، حضور نے چند ول ویکھ نہ تکبری حبیب ول ویکھ کے فرمایا توڑ دے ماں، توڑ دے ماں، کہندہ توڑ دیو۔ ہن میرے ول ویکھو، نبی کریم نے نا انگلی نہیں ماری، انگلی دے ناخن نہیں ماریا، انگلی دے ناخن دا اشارہ ہی کیتا ہے، تے لکھاں میلاں تے دور میرے نبی چند تے دو ٹوٹے کر دیتے۔ اور یوسف دا حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے، محمد دی انگلی اٹھی، انگلی دا حسن وے کے چند دے ٹکڑے ہو گئے۔ تیری انگلی دے حسن تو صدقے میرے نبی دی انگلی دا اشارہ آیا، چند دے دو ٹکڑے ہو گئے، دو ٹکڑے ہو گئے۔ میرے آقا ایک ایک مکہ دے کافر دے نام لے کے، نام دے ابے دا نام لے کے فرمایا او فلان ابن فلان، او ویخ محمد نے چند توڑ دے۔
اللہ نے قرآن مجید فرمایا اقتربت الساعۃ وانشق القمر، اللہ فرماتا چاند ٹوٹ گیا قیامت نیڑے آ گئی۔ قیامت کے قرب دی نشانی ہے کہ چاند ٹوٹ گیا۔ چاند دا ٹوٹنا اس گل دی دلیل ہے کہ رب نے دسیا چاند ٹوٹن دے بعد قیامت تے آ سکتی ہے، ہن نبی محمد دے بعد نہیں آ سکتا۔ اقتربت الساعۃ وانشق القمر، تاجدار ختم نبوت نے انگلی دا اشارہ کیتا، چاند دے دو ٹکڑے ہو گئے تے حبیب کہنے لگا اے توڑ دیتا جے، ایک ٹکڑا پہاڑ دے اس طرف تے ایک پہاڑ دے اس طرف۔ نبی کریم علیہ السلام نے فرمایا حبیب ابو جہل آؤ ویکھ محمد نے چاند توڑ دیتا ہے، آؤ ویکھ محمد نے چاند توڑ دیتا ہے۔ میں کتاب وچ پڑھیا ہندوستان تک لوگاں نے اس رات چاند ٹوٹا ویکھیا، دو ٹکڑے چاند دے دنیا کائنات نے ہوندے ویکھے۔ ایدے تے بہت طویل میں جمعہ پڑھایا اور میں دسیا کنے کنے ویکھیا سی، تاریخ دے اندر کنا کنا لوگاں دے نام لکھے، کنا چاند دے دو ٹکڑے ہوندے ویکھے۔ حبیب کہنے لگا ذرا جوڑ بھی دیا جائے، نبی کریم نے جی اشارہ کیتا چاند چھڑ گیا، چاند دی آواز آئی کملی والیا، اج توڑن دے جوڑن دیاں گلاں کر دینے، انہاں نوں کی پتہ ہوے حلیمہ دے گھر پنگوڑے جو انگلی ہلاندا رہے، میں تے اودوں نچدا رہا۔ میں تے ادھوں تیرے اشارے تے نچدا رہا، چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں، کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا، نہیں سمجھے تے آسان کر دیا لاہور والیو۔ تسی صبح کام تے جاؤ نا تے بچہ دامن پڑھ کے کہتا ابو جی پاپا جی میرے لیے شام کو کھلونا لے کے آنا، اسی دنیا دار نا تے دل کردا پتر نال پیار تے میں کھلونا لے کے جاواں، پھر تسی تے میں پھر گھر جائیے تے کھلونا لے کے جانے ہاں۔ ساڈے بچے مٹی دے بنے بشر تے اسی یا مٹی دا کھلونا پلاسٹک دا الیکٹرونک کھلونا لے کے جائیے نا تے بچہ تھوڑی دیر ریموٹ کنٹرول نہ کھیل کے توڑ دے وے نا، توڑ دے وے تے ماں جھڑک کے کہندی ہے تو توڑ بھی دیتا ہے، صبح تیرے بابا لے کے آئے اتنا مہنگا کھلونا تو توڑ بھی دیتا ہے، ماں ڈانٹ دیے نا۔ ابو شفیق ان دنوں کہندے نے کیوں پہ ڈانٹ نہیں ہے، پھر کی ہو گیا توڑ دیتا ہے، میں ہور لے دے مانگا کہ انہیں توڑ دیتا ہے تے او دا ہی سی نا۔ اسی دنیا دار آنا تے ساڑھے بچیاں دے کھلونے بھی دنیا والے ہیں، او نور نا تے وجعل القمر نور، اللہ نے کھڑونا بھی نور دے دیتا، کدے کھیڑ لیندہ ہے کدے توڑ لیندہ، تو آواز آتی ہے پامیں کھیڑ پامیں توڑ ہے تے تیرا ہی ہے تے تیرا ہی ہے، پامیں کھیڑ پامیں توڑ ہے تے تیرا ہی ہے۔ وہ کدے کھیڑ دے کدے توڑ دیندہ ہے، آواز آتی ہے تیرا ہی ہے تیرا ہی ہے، سارا کچھ ہے ہی تیرا، جدو ہے ہی تیرا پامیں کھیڑ پامیں توڑ جدو رب نے نہ ہوئی تیرے لگا دیتا ہے جو تیرا۔ نوجوانوں چاند ٹوٹ کے جڑ گئے دیتے بحث کرا وقت درکار حبیب الوے کے نبی کریم نے فرمایا چلو ہم دوسرا سوال کہنے لگا شرط مطابق سوال بھی دسو تے جواب بھی۔ نبی کریم نے فرمایا حبیب تیرا دوسرا سوال ہے، یمن دے اندر تیری ایک بیٹی ہے، تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے، تیری بیٹی اکھاں دی نبینی ہے، زبان بھی گنگی ہے، کنا دی ڈوری ہے، ہتھاں دی معذور ہے، تیری بیٹی نو فالج ہو گیا ہے، تیری تمنا ہے بے اللہ تیری بیٹی نو شفا دے، فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفاواں دے دتیاں نے۔ حبیب نے قدم پھڑ لے کہنے لگا سونے آؤ کلمہ پڑھا، فرمایا ہویا کیا، کہنے لگا دروں آواز آئی ہوندیاں نے جیڑا مکے بہ کے یمن دیاں سچیاں دس دے، او فرشاں دے بہ کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دے۔ حبیب کلمہ پڑھ کے یمن آیا، انہیں دروازہ کھڑکایا، بیٹی دی آواز آئی بابا میں پیوں نہیں، نالے دروازہ کھول دیا نالے کلمہ محمد پڑھ دیا، سینے لاغے کہنے لگا بیٹی ایک کلمہ کنے پڑھایا شفاواں کی میں ملیوں، کہنے لگی ایک سونا جا خواب دے اندر آیا، انہیں ہاتھ پیریا شفاواں ملیوں، انہیں آگیا بیٹی میرا نام محمد ہے، تیرے باپ نے کلمہ پڑھ لے تو بھی پڑھ لے۔ حبیب نے بیٹی نو سینے نال لایا، کہنے لگا دیئے میں بڑے نصیبہ والا ہوں، نفس نبی نوے کے کلمہ پڑھ کے آیا، کہنے لگی بابا تیرے نالوں میں بہتی نصیبہ والی ہوں، تو تے جا کے پڑھ کے آئے میں نو آ کے پڑھا کے گئے، جا کے پڑھ کے میں نو آ کے پڑھا کے گئے۔
سبحان اللہ. پتہ لگے النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی مومنہ دی جانہ دے قریب ہے. مومن کتھے بھی واسدہ ہوئے میرا نبی او دے قریب ہے.